ایسی قیمتی پیسہ کہ اگر ان کو ذہن چ بٹھا لو گا اور کیسٹاں محفوظ رہن گیاں یہاں مسئلے کوئی چوں نہیں کر سکتا الجھاتے خواہ مخواہ سیدھی کی گل نوں ٹیڑھا کری جاندے۔ ایک بہت بڑے شیعہ عالم قاضی نور اللہ شوستری ہویا اکبر دے زمانے جس ملک دے قاضل قضات ہوگا جہانگیر نے پھر کوڑے مروا کے سنی مولویوں دے کہندے مار دتا آگرے چ قبر بہت بڑا شہید ہے سال صفون دا الصوارم المحرقہ فی نقد الصواعق المحرقہ سنی عالم ابن حجر دی کتاب دا جواب لکھیا او دا دیباچہ اور او دے اندر بات آئی لکھ دے اینج سوال پکڑ دے بندیاں دی عقل ہوئے دے وحید ناز عبداللہ مرویش کی گفت از حضرت یعنی دہی ابو الحسن رضا پرسیدم کہ یحییٰ بن خالد پدرے تھرا زہر داد انہیں تاریخی واقعہ کہ امام موسیٰ رضا نو ہارون رشید دے زمانے جی یحییٰ بن خالد وزیر نے زہر دیتا کھجوراں زہر ملاتا ہو شہید ہو آدمی آندا میں سوال کیتا انہوں دے بچے امام ابو الحسن رضا تو کہ یحییٰ بن خالد نے واقعی تواڈے ابا جی موسیٰ کاظم زہر دیتا گفت آرے پورا زہرداد در سیرت انہوں نے آخیا واقعی 30 کھجوراں اگے رکھیاں زہر آلودہ سی زہر دیتا گفت ماں حضرت می دانشت کیا رتبہ زہر نہ کن ہر ذاکر پونکی جاندہ دجے بکواس کے غیب ہے بندے دے پت بنو رب جدوں کوئی گل دسوں گا ادو پتہ لگا پچھو کوئی نہیں ہن جدو آیا نا شکنجا انہیں پوچھا امام علی رضا نے بھی زہر دیتا فرمایا کہنے لگے حضرت موسیٰ کاظم نے پتا سی بھی ایک کھجوراں زہر نہ کے گفت دراں وقت محدث پیش غائب شدہ کیا اس وقت اللہ نے وہ فرشتہ جڑا انہوں نے کوئی غیب دی گل دستا سی پیچھے ہٹا لیا اس وقت کوئی نہیں سی انہوں نے غیب دا پتا نہ وہ جان دی مؤلف گوہد عظیم جاست کی گفتان مشاہدت الابرار بین التجلی والاستتار آندا اسے تو نیک لوگوں نے آکھیا بے خدا دے نیک بندیاں نوں جڑی غیب دی گلاں نظر آوندیاں بین التجلی والاستتار کدی بجلی چمک جاندی ہے تو سب کچھ نظر آ جاتا کدی چھپ جاندی ہے تو کچھ بھی نہیں انہوں دستا اور اتنے حضرت شیخ سعدی رحمۃ اللہ علیہ وقال العارف شیرازی کیسا مسئلہ یک پرسید زام کم گشتہ فرزند گے روشن گوہر پیر خیرت مند حضرت یعقوب علیہ السلام ایک شخص نے پوچھا جنہ دا فرزند یوسف علیہ السلام گم ہو گیا سی زے مصرش بوئے پیراہن شمیدی کہ مصروں تے کرتا چلیا تے تسی خوشبو سونگ لے تے کہہ دیتا بے خوشبو یوسف دی آؤں دی قرآن پاک دا پیا پھرا در چاہے کنان کہ کنان دے کھوج لگے پیا سی ادو کیوں نہیں تینوں دسیا اور صاف گلاں قرآن پاک دے کول ہے غیر عظیم ٹیڑھی کوئی تے رب دسے تے بھاویں مصر دی خوشبو سنگا دے تے نہ دسے دی کنان دے کوئیں تے نہ پتہ لگے بگفت احوال ما بر کے جہان است حضرت یعقوب علیہ السلام نے آخیا ساڈا جڑا معاملہ نا پیغمبراں دا یہ کون جان والی بجلی دی طرح جویں اندھیرے بجلی چمک اس طرح دے حالات ہے سارے دمے پیدا ہو دیگر دم نیاز کدی وہ چمک جاندی ہے کدی چھپ جاندی گہے بر تار میں آلہ نشینے گہے بر پشت پائے خود نبینے کدی اللہ اینے اچے منار تے کھڑا کردا پیا سی مشرق مغرب نے او دا بھی انکار کرے تے نبوت دا انکار وہ نبی دی شان رب وکھاوندا تے جدوں بندہ ہونا وکھاوندا بھی شریک نہیں میرے گہے بر پشت پائے خدا بھی نے اور کدی اسی پیر دے تھلے نو بھی نہیں ویندے او دا بھی نہیں پتہ لگدا تھلے بچھو خود نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیث پاک میں پڑھ رہے سی بچھو کٹ دیتا اور آپ نے نماز تو بعد لعنت پائی کہ بچھو تے لعنت ہوئے نبی نو بھی نہیں معاف کر تڑفات تھا اس تو انسان بنو دین اسلام دی پیروی کرو من کرت نظریات چھڈو کہ ہر شے نو ہر وقت جاننا رب دی شان کہ ہر وقت جو چاہے کر رہا رب دی طاقت اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم جدوں اللہ چاہے معجزہ دکھا دے جدوں چاہے کوئی غیب دی اطلاع دے دے ورنہ کوئی نہیں اے دیکھو یہ غالیاں دا علاج ہے جڑے حدوں ٹپے نا انہاں دا دماغ درست کرنا میرا العقول یہ تیسری جلد ہے شیعہ دی بہت بڑی کتاب جویں بخاری شریف ساڈے انج ہے الکافی دی شرح 2 جلداں دیاں مقدمے دیاں تے 26 جڑیاں شرح دیاں 28 جلداں مکی ہے کتاب یہ اندر 118 صفحے تے لکھ دے قال الشیخ المفید قدس سرہ فی کتاب المسائل شیخ مفید محمد ابن نواں
امام ہویا شیعہ دا بہت بڑا، جویں اسی بخاری نو مننے. اقول ان الائمۃ من آل محمد علیہ السلام قد کانوا یعرفون ضمائر بعض العباد ویعرفون ما یکون قبل قوله کونہ، کہ نبی علیہ السلام دی اولاد چ جنہاں نو اسی امام مننے، کئی باری بعض بندیاں دے دل دی گل دا پتہ لگدا کسے کسے بندے دی، اور کئی باری جڑی آن والیاں چیزاں ہیں انہاں دا علم بھی رب دے دیندا سی. فاما اطلاق القول بانہم یعلمون الغیب، مگر ایک کلمہ بولنا کہ وہ غیب جانتے سی، فہو منکر بین الفساد، بڑی بےہودہ بات ہے اور ایڈا بڑا جھوٹ ہے کہ دے جھوٹے ہونے لی کوئی ثبوت دین دی لوڑ ہی، بالکل غلط اور بکواس ہے. لأن الوصف بذلك انما يستحق من عالم الاشیاء لا بعلم مستقل، یہ شان صرف اس اللہ دی ہے جڑا کسے کولوں سکھدا نہیں، نہ کوئی انہوں اطلاع دیندا، ہر شے نوں اپنے آپ جاندا. یہ رب دی شان ہے، بیان کرنی چاہیے علم غیب. وَهَذَا لَا يَكُونُ إِلَّا لِلَّهِ عَزَّ وَجَلَّ، اور یہ سوائے اللہ رب العالمین دے کسے دی بھی شان. میں چوٹی دیاں کتاباں پڑھدا، رسالے کتاباں نہیں کہ میں کہانیاں کسے سناؤ، وہ چیزاں جنہاں تو بعد ایک آدمی اگر ضد تے کھڑا رہندا تو آخر جواب دے اللہ دیاں، وہ بہانہ کوئی نہیں چلدا. یہ تو بڑی تہاڈی کتاب بھی کوئی ہے، یہ تو بڑا کوئی عالم ہے، یہ منتے سی بھی ہر وقت ہر شے نہیں اللہ تو سوا جاندا، تسی کہڑے منہ نال انکار کر. اور جس طرح میں عرض کیا کہ کئی چیزاں برائی سی مگر خوبی بن گئی. ایک زمانے ایک عالم نے لکھ دیتا بھی شیعہ لوگوں کے اماماں نوں علم غیب ہوندا. بھائی شیعہ نوں فکر پی گئی، اج فخر نہ بیان کرے، اج جڑے سگوں آندے اسی ادب کرتے ہیں، جڑا آکھے علم غیب نہیں انہوں بے ادب آندے. لو شیعہ عالم دا سنو 6ویں صدی مجمع البیان فی تفسیر القرآن، تالیف الشیخ ابو علی الفضل بن الحسن الطبرسی، یہ تیسری جلد ہے. سورہ مائدہ، سورہ مائدہ اللہ پاک فرماؤں 109ویں آیت کہ دن قیامت اسی پیغمبران اکٹھا کریں گے. یوم یجمع اللہ الرسل، ایک رسول دی بھی گل نہیں، سارے پیغمبر رب اکٹھے کروں گا. فیقول ماذا اجبتم، پوچھوں گا اللہ پاک بھی کی جواب ملیا تمہیں، اسی دین دسیا سی، کنے کنے منیا تے کنے کنے نہیں منیا، کنے دلوں منیا تے کنے اتوں منیا، جو بیان اتنے اپنا. قالوا لا علم لنا، اللہ دے نبی کہہ دیں گے سانو اللہ دا کوئی علم نہیں، اسی دین دسیا، سانو کی پتا کتھے کتھے کنے منیا تے کنے نہیں منیا تے کنے دلوں منیا تے کوئی علم نہیں. انک انت علام الغیوب، غیباں نوں جانن والا تے صرف تو. یہ قرآن پاک دی یہ تحت لکھ دیا 261 صفحہ. وذاکر الحاکم ابو سعید فی تفسیرہ انہا تدل علی بطلان قول الامامیت ان الائمۃ یعلمون الغیب. آندہ حاکم ابو سعید نے اپنی تفسیر لکھیا کہ ایت دس دی ہے کہ شیعہ دا قول غلط ہے جڑے آندے امام غیب جاندے. انہیں آخیا یہ مندے ہے بھی امام غیب جاندے تے انہاں دا قول اس ایت تو جھوٹا نکلیا بھی رسول کہندا سانوں نہیں پتہ اماماں نوں کتے. تو شیعہ عالم علامہ طبرسی دعائی دے اٹھیا وَقُولُ إِنَّ هَذَا الْقَوْلُ ظُلْمٌ مِّنْ هَٰؤُلَاءِ الْقَوْمِ، کہ ابو سعید حاکم دا کہنا کہ شیعہ آندے امام غیب جاندے ہیں، اس قوم تے ظلم، انہیں سارنا زیادتی کیتی ہے اور سر تے بہتان لگایا. فَإِنَّ لَا نَعْلَمُ بَلْ أَحَدًا مِّنْ أَهْلِ الْإِسْلَامِ يَصِفُ أَحَدًا مِّنَ النَّاسِ بِعِلْمِ الْغَیْبِ، یعنی 6ویں صدی کے حال سے انہوں نے کہا توبہ توبہ توبہ، بدنام کرتا سا. اور نال کہن گا کیونکہ شیعہ چ ایک بندے دا بھی علم نہیں سانو ایسا، بلکہ مسلمانوں چ ایک بندہ سارے علم تے ایسا نہیں جڑا اللہ تو سوا کسی نو آندا ہوئے کہ انہوں علم غیب. آندا اہل اسلام چ ایک بندے دا نشان نہیں ملتا کہ جڑا ایک علم ہن تے پڑھیاں مسئلہ. اس ویلے آندا کہ شیعہ نو تو آنا شیعہ چوں چھڈیا، اہل اسلام چ کوئی نہیں جڑا اللہ تو سوا کسی نو علم غیب دے. وَمَنْ وَصَفَ مَخْلُوقًا بِذَلِكَ فَقَدْ فَارَقَ الدِّينَ، اور جس بندے نے مخلوق چو کسی دی شان بیان کیتی بھی نبی یا امام غیب جاندا، وہ دین چو نکل گیا. وہ کدوں رہا اسلام دے اندر؟ کیوں تو حاکم سانو بدنام کردا؟ اسی کو کافر ہیں جڑے گل کہی؟ یہ گل تے جڑا آندا وہ اسلام چھڈ جاندا. وَالشِّیعَۃُ الْإِمَامِیَّۃُ بَرَاءٌ مِّنْ هَٰذَا الْقَوْلِ، اور اسی شیعہ امامیہ اس گل تو بالکل بری، اسی قیامت دن تیرا گہرائی بان پھڑاں گے تو کیا امام غیب جاندے. فمن نسب ملا ذالک فاللہ فیما بینہ وبینہم، جڑا یہ الزام انہوں تے لاوندا ہن اللہ دے اور شیعہ دے درمیان دن قیامت دے فیصلہ کرے. یعنی اس ویلے عیب گنیا گیا، سانو بدنام کر دے.
ہوں ظالم جڑے سارے فخر نہ بیان کرتے نہیں یہ تو بڑی خوبی کی گل انتہائی جرم جی کسی نے یہ کہہ دینا بھی زراں کردہ پھڑیا گیا وہ وڈی بدنامی کے کہنا وہ آتا نبی نو غائب ہے یا امام نو غائب ہے انتہائی بدنامی مت ماری وہ اللہ دی شان منو کہ صرف اللہ عالم الغیب ہے وہ جدوں چاہتا اطلاع دیتا حافظ محمد لکھوی رحمت اللہ علیہ معین الدین لکھوی اور دادا کس طرح سونی گل کر دے یعنی ایک شعر بھی بیان کر گیا زینت الاسلام اہل سنت خواہ بخواہ بن گیا نا اپنا ٹھپا بنا پیا اہل سنت وہ جڑے قرآن حدیث نو من دادا حافظ صاحب فرماؤ دے اہل سنت دا مذہب پکا تے غیبی علم خدا نو جتنا رب معلوم کراوے 100 معلوم انبیاء اس لائن تے چڑھ جاؤ کہ غیب دا علم رب نو اور جدوں چاہے جڑی گل دی اطلاع دے بالکل ٹھیک ہے سر متھے تے وہ موجودہ نشان اے ملا علی قاری رحمت اللہ علیہ حضرت سیدنا امام ابو حنیفہ رحمت اللہ علیہ نے کچھ عقیدیاں نو لکھوا دیتا کہ صحیح مسلمان مرنا تے عقیدے رکھو اللہ نو اجدا منو قیامت نو منو او دی پھر شرح لکھی بہت علماء نے لکھی ملا علی قاری لکھی شرح الفقہ الاکبر یہ 151 صفحہ اتنے فرماؤں دے ثم عالم خوب جان لو اس گلوں تے پلے بن لو ان الانبیاء علیہم الصلوۃ والسلام لم یعلم المغیبات من الاشیاء کہ اللہ دے نبی انہاں تے درود و سلام ہوئے غیب نہیں سی جان دے الا ما علمہم اللہ تعالی احیانا سوائے دے بھی کدی کدی جڑا اللہ انہوں نے جتاؤں اور اتنے میں تماشا دساں مولانا معیار خان گجراتی مرحوم ہو گیا تفسیر نعیمی لکھی جال حق نے توحفہ ہی دیں شاگرداں بریلوی آل مواعظ رضویہ تواڈے اتنے محمد اسلم الویہ اس لکھی ہے بریلوی عالم مکتبہ بھی ہے سمن آباد یہ ہوئی عبارت لکھی ملا علی قاری رحمت اللہ علیہ دی آندے جی تسی بھابی یہ نہیں سناؤ جی غیب نہیں جانے انہوں نے اگے دسیا نہیں بھی جڑی اللہ سکھاوے وہ چو احیاناً پی گئے جڑا سی نا کدی کدی لفظ ہی گم کر لے جال حق بھی پی ہے یعنی وہ احیاناً دکھ دینا ایڈا نہیں سکھاتا سب کچھ ہم سیک گیا ہوا کدی کدی اللہ تعالیٰ جدو چاہتا دستا وہ کدی کدی نو کھا گیا یہ سامنے آ گیا تو چیلیاں تے پھڑ لینا مولوی جی پلے پھر کی رہا تسی آندے ہر وقت جاندے تے احیاناً کبھی کبھی جب اللہ چاہتا وذکر الحنفیہ تصریحا بالتکفیر باعتقاد ان النبی علیہ الصلوۃ والسلام یعلم الغیب اللہ آندے ساڈے حنفی عالماں نے تے اپنے فتاویاں کھول کے لکھتا کہ جس بندے دا اعتقاد نا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم بھلی دی گل نہیں حضور علیہ السلام غیب جان دے کافر ہو جاندا ہے لمعارضۃ قولی تعالی کیونکہ دی گل جڑی صاف ٹکراؤندی ہے قرآن پاک دی اس آیت نال جی سورہ نمل چاہیے قل لا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ میرے پیغمبر کہہ دے لوگاں نو کہ جنہیں آسمان چ رہندے انہاں چ بھی کوئی غیب نہیں جاندا تے جنہیں زمین چ انہاں چ بھی کوئی غیب نہیں جاندا تے اللہ سوائے اللہ آندے قرآن ایک کبے تو آکھے نبی غیب جاندا قرآن نہ ٹکر لے کے کافر ہونا گئی ہوں ملا علی قاری شرح الفقہ اور آخری حوالہ میں نوٹ کرا دیا امام حافظ ابن حجر رحمۃ اللہ بخاری دی شرح 14 جلد امام اور اتوں تک لوگ لکھ دیں کہ بھائی اس تو بعد حدیث دے عالم ختم ہو بس شگردی جم دے گیا حدیث دے فن دا آخری چوٹی دا امام تو یہ سمجھو فتح الباری نالی بخاری 9ویں جلد ہویا ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ایک شادی چ گئے صحابیہ دی شادی سی جا کے بہ گئے فجارت جواریات لنا یضربنا بالدف چھوٹی چھوٹی بچیاں جڑیاں سی وہ ڈھولکی بجاؤندیاں سی یندبنا من قتل من آبائی یوم احد کہ نال پڑھدیاں سی انہاں باپ دادیاں دے بارے شعر جڑے جنگے وہ شہید ہو گئے جڑے انہاں دے انصار چو صحابی شہید ہوئے سی جنگے وہ انہاں دے بارے گیت بنے سی نظماں بڑیاں سی انہاں دی قربانی وہ بچیاں پڑھدیاں نہ ڈھولکی بجاؤندیاں نہ پڑھدیاں اس قالت احداہن وہ پڑھدیاں پڑھدیاں ایک بچی نے کیا وفینا نبی یعلم ما فی غد ساڈے اندر اللہ دا نبی وہ آ جنوں پتہ ہے جو کل ہونا ہے جو کچھ کل ہونا ہے ان جاندا ساڈے جو اللہ دا نبی حضور سن دے رہے باقی نہیں ٹوکیا فقال دئی حاضر
جدو اتنے گل آئی آپ نے فرمایا چھڈ اس گل بند کر، یہ کیوں پڑھیا وقولی بالذی کنت تقولین، جو اگے پڑھ دیا سی وہ پڑھو، یہ نہ آکھو کہ ساڈے جو نبی ہے جڑا کل جان۔ اور یہ بارے پھر اگے مسند ابن ماجہ شریف چاہتا کہ رسول کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کوئی غیب نہیں جانتا سوائے اللہ۔ اور یہ ابن حجر رحمۃ اللہ علیہ فرماؤں دے وَإِنَّمَا أَنْكَرَ عَلَيْهَا مَا ذُكِرَ مِنَ الْإِطْرَاءِ حَيْثُ أُطْلِقَ عِلْمُ الْغَيْبِ لَهُ۔ رسول کریم نے تد اس بچی نے ٹوکیا کہ انہیں آپ دی وہ شان بیان کرتی جڑی صرف خدا دی سی، وہ مختص صفت تختص باللہ تعالی، رب دی شان ہے کہ جو کچھ کل ہونا جانتا۔ جدوں حضور نے کیا آپ نے فوراً کو کہ نبی ہندیا میں چپ کر رہا جرم ہو، میں چھڈ کما قال تعالی، جیسا کہ آپ فرماؤں دے قرآن نے بھی آخیا کل لا یعلم من فی السماوات والارض غیب الا اللہ، آسمان زمین والوں کو غیب کوئی نہیں جانتا سوائے اللہ۔ وقول لنبی، ارے بھی قرآن پاک کے اعلان کرایا کل لا املک لنفسی نفعا ولا ضرا الا ما شاء اللہ، اے پیغمبر تو اعلان کر دے بھی میں اپنی جان دے نفع نقصان دا بھی مالک نہیں، رب جو چاہتا برنا ہوں، کدی مینوں بخار ہوں، کدی سر میرا زخمی ہوں، کدی دندان شہید ہوں، میں تے اپنے نفع نقصان دا بھی مختار نہیں، جو اللہ دی مرضی ہوں۔ ولو کنت عالم الغیب، نالے بھی گل دس بجے مینوں غیب دا علم ہوندا لاستکثرت من الخیر، میں سارے فائدے اکٹھے کر لیندا، وما مسنی مینوں کدی کوئی تکلیف نہ ہو، میں اگوں ہی بچ جاتا بھی زہر پایا نہ کھاواں، انہیں پتھر مارنا میں اتوں ہٹ جاواں، پر میں کیوں تکلیف ہوں؟ یہ قرآن وہ سائر ما کان نبی صلی اللہ علیہ وسلم یخبر به من الغیوب بإعلام اللہ تعالی یا ہو۔ بس آ جواب دو جدوں کوئی آخیا غیب کی گل دسی، جی میں بھی دسی کہ خیبر دی دسی، فرماؤں دے جڑیاں رسول کریم صلی اللہ علیہ وسلم نے غیب کی گلاں کوئی دس دے سی بإعلام اللہ تعالی یا، اس ویلے اللہ انہوں نے دستا سی، لا انہو یستقل بعلم ذالک، او دا علم آپ حاصل کرن دی اپنے طاقت کوئی نہیں، کوئی چابی آپ دے ہاتھ نہیں سی جن آپ پہ معلوم کری جاندے۔ کما قال تعالی عالم الغیب فلا یظہر علی غیب احد الا من ارتضی من رسول، جیسا کہ اندے قرآن چلا نے آختا کہ عالم الغیب میں اپنے غیب تے جدوں کہ نبی نو چونا اطلاع دے دینا، ورنہ انہاں دے کول کوئی طاقت نہیں بھی آپ پہ معلوم کر لین۔ اس تو خیبر دے دو واقعات ایک وقت دے، ایک پاسے دس دتا کل آ ہونا اللہ نے دس، دوجے پاسے زہر آ گیا سامنے گوشت کھا لے، 3 سال تکلیف ہوگی نہیں پتہ لگا، جنہیں آخیا جان کے کھادا گیا جہنم سے دا، آپ نے خودکشی دا مرتکب قرار دیتا، جان نہیں ادی چھٹ سکی۔ اس تو پاویں کوئی اہل حدیث ہے، پاویں شیعہ، پاویں بریلوی، سدھی لینے آؤ جڑی نیک علماء نے لکھی کہ اللہ عالم الغیب جدوں چاہتا وحی دے ذریعے الہام دے ذریعے اپنے نیک بندے نوں دسے بسم اللہ، انہوں منا گے جڑی ثابت ہو جوگی۔ اونج کسے کوئی شیاں معلوم کرن دی کنجی ہے نہیں، کنجی اللہ پاک کوئی سیف چو کر کے جنہ دے جائے، چابی نہیں پھڑاتی بجا ہوں آپ تو معلوم کری جائے، ایک گل جڑا آندا نرا جھوٹ بول۔ اور اتنے ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ فتویٰ پڑھ دیاں، بخاری مسلم سب کیا من زعم ان محمد صلی اللہ علیہ وسلم یعلم ما یکون فقد اعظم الفریۃ الی اللہ، جس بندے نے اعتقاد کیتا کہ رسول کریم جان دے جو کچھ ہونا گانوں نے اللہ تے بہت بڑا بہتان لایا، کیونکہ اللہ فرماؤں قل لا یعلم من فی السماوات والارض غیب الا اللہ، آسمانہ زمینہ والیاں جو غیب کوئی نہیں جو جاندا سوائے اللہ۔ یہ آیت پڑھی عمر مومنین نے آخیا قرآن یہ آخے تے اپنا گندا عقیدہ رکھے، اے اللہ اور رسول تے بہتان لگو، اللہ ہدایت دے وے ذہناں نو اللہ اور رسول دی تعلیم دے مطابق ڈالو، دین نو نہ اپنے پیچھے کماؤ، جویں دین موڑدا اونج موڑ جاؤ، اے جی بہتری ہے دنیا اور آخرت دی۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔